توڑے فیصلہ باب دے کالم دین نے فون کیتا کہندے میں نو خواب آیا ہے ایک بڑی خوبصورت نہر چل رہی ہے بڑی خوبصورت نہر او دے تے ایک بڑا سونا درخت ہے تے مولانا اس درخت دی اوپر بیٹھے ہوئے نے تے انہاں دے نال ایک اور بھی بڑی عظیم ہستی بیٹھی ہے میں پوچھیا مولانا توڑے نال کون نے تے آپ فرماندے نے اورا میرے لگ گیا تینوں دساں کندھاں نوں وی کان ہوندے نے تسی ستیانہ بنگلہ دے ایک بزرگ دا جنازہ بھی ویکھیا ہوئے گا دعویٰ سلفیہ بہت بڑا ادارہ ہے جماعت دا اور پورے پاکستان دے اندر تربیت دے حوالے نال بڑا معروف ادارہ ہے فیصلہ آباد دا ستیانہ بنگلہ روڈ دے اوپر تے مولانا صوفی عتیق اللہ رحمہ اللہ رحمت واسعہ دنیا چھاڑ کے چلے گئے نے طالب علم دس دینے اتنے شفیق انسان سن ایڈے مہربان انسان سن صوفی عتیق اللہ رحمت اللہ کے تعالی علیہ کہ آپ کدی کسی بچے نال ناراض ہو جاندے سن کسی بچے نال ناراض ہو جانا نا انہوں چڑک لینا کہ انہوں دا بیٹا جنازے تے دس رہا سی پھر رات نو تہجد ویلے اٹھ کے رون لگ پینا اللہ میں انہوں چڑک لیا تو میں انہوں معاف کر اللہ میں غصے چاہ کے انہوں کہہ بیٹھا ہوں کچھ اللہ تو میں انہوں معاف کر پھر رات نو ہی اٹھ کے انہوں دے کمرے چل جانا اس بچے انہوں ستے نو اٹھانا تے انہوں کہنا یار میں انہوں معاف کر دے موت دا پتہ نہیں طالب علم کہنے نے کھانا ہوندہ تینج مدرسے دے اندر آندے سینکڑوں طالب علم نہیں اس ادارے اندر سینکڑوں اتنا بڑا نام ہے ادارے دا اس دے باوجود مولانا جدوں آندے مدرسے دے اندر تے طالب علماں دے وچ بہ کے کھانا طالب علماں دے وچ بیٹھ کے علماء دستے نے دیگر علاقے ہیں کتی وہ تبلیغ واسطے جاندے سن کوئی انہاں دی اندر تکبر نہیں کوئی غرور نہیں کوئی جناب دنیا دے معاملات بس سادگی نال تھلے زمین تے ہی بہ جانے کسی نوں پریشان نہیں کرنا دنیا چھڑ کے گئے نے فیصلہ آبادیہ تو گواہیں میڈیا تے تو جنازہ ویکھیا ہوئے گا انہاں بزرگان دا ہزاران دی تعداد دے اندر لوگاں نے جنازے اندر شرکت کی تھی ہزاران دی تعداد دے اندر لوگ جمع ہوئے نے جنازے اندر تے میں الاحسان ٹی وی تے ویکھ رہا سی اوتھے ایک پروگرام انہاں دی خدمات دا ہو رہا ہے توڑے فیصلہ باب دے کالم دین نے فون کیتا کہندے میں نو خواب آیا ہے ایک بڑی خوبصورت نہر چل رہی ہے بڑی خوبصورت نہر او دے تے ایک بڑا سونا درخت ہے تے مولانا اس درخت دی اوپر بیٹھے ہوئے نے تے انہاں دے نال ایک اور بھی بڑی عظیم ہستی بیٹھی ہے میں پوچھیا مولانا توڑے نال کون نے تے آپ فرماندے نے اورا میرے لگ گیا تینوں دساں کندھاں نوں وی کان ہوندے نے لوگاں نوں پتہ نہ لگے میں قریب گیا تے کہیں دینے حضرت عبداللہ بن مسعود بیٹھے ہوئے نے رضی اللہ تعالی صحابی رسول بیٹھے نے ہیں جڑے اللہ والے لوگ نے جنہ احسار اور احساس والی زندگی گزاری ہے